بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں دعوت خطاب دوں گا آپ کی مسجد کے خطیب اور جماعت کے ابھرتے ہوئے نوجوان مقرر دل نشین محترم جناب حضرت حافظ مزمل حسنین یزدانی کو وہ تشریف لائیں اور آپ سے ہم کلام ہو۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ حمد و ثنا ماشاءاللہ، اہلا و سہلا مرحبا۔ شیر پاکستان شہزادہ اہل حدیث حضرت مولانا صاحبزادہ حافظ عبدالرؤف صاحب یزدانی آپ صاحب نو تقریر کرن دیو بھائی۔ حمد و ثنا
کبریائی وحدائی یکتائی اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسطے جو ساری کائنات دا اصلی اور حقیقی بادشاہ ہے، درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تہاڈے دلاں دی بہار پیر طریقت رہبر شریعت جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے سامعین محترم، اس دنیا جہان اندر کوئی بندہ جھوٹ بول دے پھر وہ اپنے دوستاں یاراں بیلیاں دی محفل اندر جا کے بڑے ٹور دے نال دس دے جی میں جھوٹ بول کے آیا۔ کوئی بندہ زنا کر دے، زنا کر کے اپنے دوستاں دی یاراں بیلیاں دی سجنا دی محفل اندر جا کے او بڑے ٹور دے نال دس دا جی میں زنا کر کے آیا۔ کئی ایسے بدبخت لوگ بھی نے جیڑے یتیماں دا مال ہڑپ کر کے یتیماں تے ظلم کر کے یتیماں دیاں جائیداداں تے قبضے کر کے اپنے بیلیاں نو یاراں نو سجنا نو دس دینے جی میں اس یتیم دے مال تے اس یتیم دی جائیداد نو اپنے نام کروا کے آیا۔ حضرات، لوگ جھوٹ تے زنا تے امانتاں اندر خیانتاں کرم تے لوگاں دا مال ہڑپ کر کے تے اپنے یاراں بیلیاں دی محفل اندر بہ کے اس گل دا اقرار کر دینے، بڑی ٹور دے نال دس دینے۔ پھر اگر انہاں نو آکھو بھائی اس کام تو باز آؤ جو تو پھر وہ باز نہیں آندے، بلکہ دوبارہ او کام کرم تو بعد آ کے ہور ٹور دے نال دس دینے میں دوبارہ اے کام کر کے آیا۔ حضرات، لوگ تے گناہاں تے ڈٹ جاندے نے، لیکن حقیقت اندر ڈٹنا کس چیز تے، استقامت کس چیز تے اختیار کرنی ہے۔ حضرات، استقامت اختیار کرنی ہے۔ دیکھو نا دنیا تے کئی ایسے لوگ بھی نے کہ جنہاں نے استقامت اختیار کیتی ہے، جویں استقامت اختیار کرن دا حق ہوندا ہے تے استقامت کدے تے اختیار کیتی ہے؟ لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی الہ نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا تے مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی بیٹے تے بیٹیاں دین والا نہیں۔ حضرات، استقامت دا پہاڑ نے میرے پیغمبر دے صحابہ استقامت اختیار کیتی ہے، میرے پیغمبر دے یاراں نے۔ اللہ رب العالمین نے ایسے لوگاں دے بارے قرآن اندر خوشخبریاں کی سنائیاں نے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرماؤ۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات، میں شروع تے تھوڑا جا ذرا محبت دے پیار دا ترانہ پڑھدا جاواں۔ بیلیا قرآن دیاں محفلاں سجایا کر، بیلیا قرآن دیاں محفلاں سجایا کر، دن راتی آقا تے درود تو پہنچایا کر، صبح شام آقا تے درود تو پہنچایا کر۔ کیوں؟ گر رہن گیاں ستاں خوشحالیاں، گر رہن گیاں ستاں خوشحالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا آواز ہم دیئے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ رب العالمین اعلان فرما رہے نے ان الذین بے شک او لوگ قالوا ربنا اللہ جنہاں نے کیا ساڈا رب اللہ ہے، ساڈا حاجت روا بھی اللہ، ساڈا مشکل کشا بھی اللہ، بگڑیاں بنان والا بھی اللہ، تیاں تے پتر دین والا بھی اللہ، ساری کائنات نو رزق دین والا بھی اللہ، ڈوبیاں تارن والا بھی اللہ۔ قالوا ربنا اللہ جنہاں نے کیا ساڈا رب اللہ ہے، ثم استقاموا پھر او دیتے ڈٹ گئے پکے ہو گئے، استقامت اختیار کر رہی، پھر ڈولے نہیں، دولتاں ویکھ کے ایمان نہیں ڈولیا، جناب نہ دنیا کائنات دا مال و زر دیکھ کے ایمان نہیں ڈولیا، ثم استقاموا استقامت اختیار کر لئیے، پھر جنیاں مرضی تکلیفاں تے ٹینشناں مصیبتاں آئیاں نے پر اللہ دی توحید نو نہیں چھڑیا، جانا تے جناب نہ اللہ دے رستے اندر قربان کر دیتیاں نے، لیکن اللہ دی وحدانیت دا اعلان کرم تو منہ نہیں موڑیا، اپنے بیوی بچے مال جان قربان کر دیتا، لیکن اللہ دی توحید دی دعوت دیم تو پیچھے نہیں ہٹے، ثم استقاموا استقامت اختیار کر لئیے۔ اے ویکھ میرے پیغمبر دے صحابہ نے استقامت اختیار کی تیئے، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دا یارے اللہ اکبر کبیرہ، حضرت بلال حبشی نے اسلام قبول کی تینا، کلمہ پڑھئے تے مسلمان ہو گئے نے، امیہ نے مارنا شروع کر دیتا، کہندے بلال جس نبی دا تو کلمہ پڑھے آئے اسی تے اس نبی دیاں مخالفتاں کرنے آ، تو اس نبی دا کلمہ کیوں پڑھ لے آئے؟ اے بلال اس نبی دا کلمہ چھڑ دے، لیکن حضرت بلال حبشی کی کہندے نے آندے نے امیہ کہ ہو جیاں گلاں کرنا ہے، میں آقا دا کلمہ چھڑ دیاں، میں جس نبی دا کلمہ پڑھے آئے او نبی تے بڑیاں عظمتاں والا، او نبی تے بڑے مقام تے بڑے شان والا۔ اے امیہ گل سن لے، اگر تو میرے انگ انگ نو تکلیف پہنچائے، اگر تو میری جان بھی لے لوے، پھر بھی میں اس نبی دا کلمہ نہیں چھڑاں گا۔ اللہ اکبر کبیرہ، امیہ نے مارنا شروع کیتا ہے، کدی گرم ریت تے لٹا کے کریس دا پہ آئے، کدی میرے بلال نو جناب نہ پتھریلی زمین تے کسیٹیا جا رہے آئے، کتے میرے بلال حبشی نو انگاریاں تے لٹایا جا رہے آئے، میرے بلال حبشی دی جسم دی چربی پگل کے کولے بجھ جاندے نے، لیکن امیہ نو ترس نہ آیا، امیہ ماری جاندے، حضرت بلال حبشی مار کھائی جا رہے نے، فرمایا امیہ تے میرے کول ایک جانے، اگر میرے کول 1000
جان بھی ہوئے اللہ مینوں 1000 جان بھی دے دے میں ایک ایک کر کے اپنے آقا دی جتی تو قربان تے کر سکنا وا لیکن اس نبی دا کلمہ نہیں چھڑ سکدا اللہ اکبر کبیرہ ثم استقاموا اے لوگاں نے استقامت اختیار کیتی ہے تکلیف آ گئیاں لیکن اللہ دی توحید نو نہیں چھڑیا اللہ دی وحدانیت نو نہیں چھڑیا مصیبتاں تے ٹینشناں آ گئیاں اپنی جان قربان کر دیتی ہے لیکن نبی پاک دا ساتھ نہیں چھڑیا ثم استقاموا ڈٹے رہے نے استقامت اختیار کیتی ہے پھر اللہ نے انعام کی دیتے اللہ اکبر کبیرہ اللہ نے ایسی عظمت رکھ چھڑیے حضرت بلال نو اللہ نے ایسی عظمتاں دے نال نوازی آئے ایسے شام تے ایسے مقام دے نال نوازی آئے اللہ اکبر کبیرہ بلال چلدا زمین تے بلال دے قدمہ دی آہٹ جنت اندر سنائی دین دیئے میرا بلال چلدا زمین تے ثم استقاموا استقامت اختیار کیتی ہے نا اللہ دی توحید نو نہیں چھڑیا اللہ اکبر کبیرہ پھر اللہ نے انیاں عظمتاں دیتیاں انہا شام تے مقام دیتا ہے بلال چلدا زمین تے اللہ اکبر حضرت بلال دے قدمہ دیا ہٹ جنت اندر سنائی دین دیئے پھر کسی اہل دل نے بڑی ترجمانی کی دیئے حبشو آئی شان تک لیں حبشو آئی شان تک لیں ڈولے یا نہیں ایمان تک لے کعبے تے اذان تک لے حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے آقا پوچھ دے جنت دے اندر اے ٹور دبیا ہور کونے چل دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا چل دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دے یاران نے استقامت اختیار کیتی ہے نا حضرت صدیق اکبر دی گل کریے نا حضرت نوا اسلام قبول کیتا ہے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے مکے اندر بیت اللہ تے اندر کھلو کے رب دی توحید دا نعرہ بلند کیتا ہے آخری اللہ الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں رب دی توحید دا نعرہ بلند کیتا ہے تے مکے دے کافران نے حضرت صدیق اکبر نو مارنا شروع کر دیتا ہے انہا مارے آئے حضرت صدیق اکبر نے جناب جسم دے اندر لہو جاری ہو جاندہ ہے میرے پیغمبر دا یار صدیق اکبر جناب زخمہ دی تاب نالان دیا ہویا بے ہوشو کے زمین تے ڈگ پیم دینے حضرت صدیق اکبر بیت اللہ دے سیم دے اندر ڈگے نے خون جاری ہے کر والیاں نے چکیا چک کے کر دے اندر لے جام دینے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کر دے اندر لے کر کے جایا گیا ہوش نہیں آ رہی ہے اگلا دن آ گیا فجر دا ٹیم آیا میرے صدیق اکبر نو حجے تک ہوش نہیں آیا اللہ اکبر کبیرہ چاشت دا وقت آ گیا میرے صدیق اکبر نے ہلکیاں جیاں آنکھاں کھولیاں نے حضرت صدیق اکبر نے لب ہلایا ہے ماں جلدی دلال نزدیک آئیے نا اے ویکھو جنہ نے آنکھیں ثم استقاموا پھر او دیتے ڈٹ گئے نے پھر تکلیفہ
برداشت کر لیاں نے لیکن توحید نو چھڑنا گوارا نہیں کیتا ماں آئیے دودھ دا پیالہ پکڑے آئے تے آکے کہندی ہے میرے پتر ابو بکر صدیق لو دودھ پی لو نا تے حضرت صدیق اکبر کہندے نے اینا محمدہ مینو دسو میرے مرشد محمد دا کی حالے صلی اللہ علیہ وآلہ وسلم انیاں گلاں کیتیاں نے میرے صدیق نو پھر گشی تاری ہو جاندی ہے تھوڑی دیر تو بعد جدو دوبارہ ہوش آیا ماں نے دودھا پیالہ پکڑے آئے پھر پتہ ہے نا ماں تے اپنے پتر دی تکلیف برداشت نہیں دے کر سکتی ماں تے اپنی اولادہ دیا تکلیفاں برداشت نہیں دے کر سکتی ماں کہندی ہے پتر لو دودھ پی لو نا میرا صدیق آمدہ ہے اینا محمدہ مینو دسو میرے مرشد محمد دا کی حالے فرمایا اللہ دی قسم میں اس وقت تک کچھ نہیں کھاواں پیواں گا جدوں تک میں اپنے پیر محمد الرسول اللہ دا مکھڑا نہیں ویکھ لواں گا اللہ اکبر کبیرہ حضرت صدیق اکبر نو 3 دفعہ گشی تاری ہوئی ہے حضرت صدیق اکبر نو انی مار پئی ہے صرف کیوں پئی ہے کہ رب دی توحید دا نعرہ بلند کیتا ہے رب دی وحدانیت دا علم بلند کیتا ہے لا الہ الا اللہ دا پرچار کیتا ہے نا میرے صدیق نو مارا پئیاں نے لیکن میرے صدیق نے کلمے تو منہ نہیں پھیریا میرے صدیق نو مارا پئیاں نے لیکن لا الہ الا اللہ نو نہیں چھڑیا میرے صدیق نو مارا پئیاں نے لیکن ثم استقامو استقامت اختیار کیتی ہے ڈٹے رہنے استقامت اختیار کیتی ہے پھر اللہ رب العالمین نے اسے واسطے تے میرے محبوب پیغمبر دے صحابہ نو انہیاں عظمتاں دے نال نوازیا انہیاں شانہ تے انہیں مقام دے نال نوازیا نا اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ چال دے زمین تے نے تے جنت دیا ٹکٹا میرے محبوب پیغمبر دے یارہ دیا جیبیاں اندرویاں کر دیا نے انی عظمت اب اللہ اکبر کبیرہ انا شان دیتا ہے نا صحابہ اکرام نو کیوں دیتا ہے ثم استقامو کلمے نو پکڑے تے پھر ڈٹ گئے نے دین اسلام نو اختیار کیتا ہے پھر پیچھے نہیں ہٹے ڈٹ گئے نے اللہ اکبر کبیرہ حضرات انڈیاں اونچیاں عظمتاں والے میرے صحابہ انہیں اونچے مقام والے میرے صحابہ انڈیاں اونچیاں بلندیاں والے میرے صحابہ مارا کھا کھا کے اپنے بیوی بچے قربان کروا کے ساڑھے تک دین پہنچان والے صحابہ اللہ اکبر کبیرہ آج جدا دل کر دے اٹھ کے صحابہ اکرام دے بارے تبرہ کر لگ جان دے اور یارو تبرہ کرنا تے سوکھائے میرے محبوب پیغمبرہ جیسا ایمان لے کے آنا بڑا اکھائے تبرہ کرنا تے سوکھائے لا الہ الا اللہ تے استقامت اختیار کرنا بڑا اکھائے جیدہ دل کر دے اٹھ کے صحابہ دے بارے جناب نہ تبرہ کر لگ پہندے زبان درازی کر لگ پہندے اور کون میرے صحابہ میرے محبوب پیغمبر دے صحابہ کون نے توجہ کر دے جانا کون میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے وفادار صحابہ کون میرے پیغمبر دے صحابہ میرے محبوب پیغمبر دیا نمازہ دے گواہ صحابہ کون صحابہ میرے محبوب پیغمبر دے رکوعاں دے گواہ صحابہ کون صحابہ میرے محبوب پیغمبر دیا تہجداں دے گواہ صحابہ کون صحابہ میرے محبوب پیغمبر دے سجدیاں دے گواہ صحابہ کون صحابہ میرے محبوب پیغمبر دے حج دے گواہ صحابہ کون صحابہ میرے محبوب پیغمبر دیا نمازاں دے گواہ صحابہ کون صحابہ جنہ دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہی ہے کتے فرمایا اولائکا حزب اللہ کون میرے پیغمبر دے صحابہ کتے اللہ دا قرآن اعلان فرما رہی ہے رضی اللہ عنہم ورضوا عن صحابہ کون میرے پیغمبر دے صحابہ اللہ اکبر حضرات توجہ کرنا جڑا میرے محبوب پیغمبر
پیغمبر دے صحابہ دے بارے تبرہ کرے گا، جیڑا میرے صدیق اکبر دے بارے بکواس کرے گا، جیڑا حضرت عثمان غنی دے بارے تبرہ کرے گا، جیڑا حضرت علی المرتضیٰ دے بارے بکواس کرے گا، جیڑا حضرت عمر فاروق دے بارے اپنی زبان چلائے گا، حضرات سن لو او دی زبان نو کھچ لیا جائے گا۔ جیڑا ہاتھ میرے پیغمبر دے صحابہ دی گستاخی دے اندر ایک لفظ بھی لکھے گا، اس ہاتھ نو کٹ دیتا جائے گا۔ جیڑا پاؤں میرے محبوب پیغمبر دے صحابہ دے خلاف ایک قدم بھی چلے گا، اس پاؤں نو کٹ دیتا جائے گا۔ حضرات ذرا کھڑے ہو جو، میرے محبوب پیغمبر دے صحابہ دی عصمت دے اندر کھڑے ہو جو، میرے محبوب پیغمبر دے دے اندر کھڑے ہو جو، ذرا جنہوں جرم میرے پیغمبر دے نال پیار کھڑے ہو جو۔ اگر میرے پیغمبر دے بارے کوئی تبرہ کرے گا، اگر میرے پیغمبر دے صحابہ دے بارے کوئی زبان درازی کرے گا اور جناب زبان نو کھچ لیا جائے گا۔ اگر کوئی ہاتھ میرے پیغمبر دے صحابہ دے بارے ایک لفظ بھی لکھے گا، اس ہاتھ نو کٹ دیتا جائے گا۔ حضرات اج ذرا وعدہ کر کے جاؤ، دوویں ہاتھ بلند کر کے وعدہ کر کے جاؤ، اگر میرے محبوب پیغمبر دے صحابہ دے بارے کوئی بکواس کرے گا، سانو میدان عمل اندر آنا پیا، تیار ہو، او تیار ہو انشاءاللہ۔ جیڑا میرے محبوب پیغمبر دے صحابہ دے بارے بکواس کرے گا، سانو بکواس بند کرنی آندی ہے، بیٹھ جاؤ بیٹھ جاؤ۔ حضرات سنو، میرے محبوب پیغمبر دے صحابہ کون نے؟ اللہ اکبر کبیرہ، میرے محبوب پیغمبر دے صحابہ، اللہ نے قرآن پاک اندر فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ اللہ نے ایویں صحابہ اکرام نو انیاں عظمتاں تے انہیں شام تے انہیں مقام دے نال نہیں نوازیا۔ میرے محبوب پیغمبر دے صحابہ نے لا الہ الا اللہ پڑھے، پھر اودے تے ڈٹ گئے نے، استقامت اختیار کر لئیے، پکے ہو گئے نے۔ اس واسطے اللہ رب العالمین نے انیاں عظمتاں دے نال انہیں شام تے انہیں مقام دے نال نوازے ہے۔ حضرات دعا فرماؤ اللہ رب العالمین سانو سارے انو صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے، اللہ صحابہ دی سیرت نو اپنام دی توفیق عطا فرمائے، اللہ زندہ رکھے اسلام تے، موت تے ایمان تے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔